سب تو پہلا فریضہ یہ ہے کہ ہر موقع تے میرے محمد دے ادب نو سامنے رکھے ہو، میرے محبوب محمد دی بے ادبی نہ کرے ہو۔ تے جس نے میرے پیغمبر دی بے ادبی کی تھی، گستاخی کی تھی، میرے پیغمبر دی عزت تے عظمت دے اندر فرق دا تصور چ پیدا کیتا، اللہ فرماندا ان تحبط اعمالکم، نمازاں تے لعنت، اودے روزے تے لعنت، اودیاں حج کیتیاں تے لعنت، اودے خیرات صدقات تے لعنت، اودے مولوی تے پیر سجائے تے لعنت، اودے بریلوی تے دیوبندی بنے تے لعنت۔ اللہ فرماندا ہے سچا مومن وہ ہے جڑا ہر موقع تے میرے محمد دے ادب دا خیال رکھے، میرے پیغمبر دے ادب دے خیال رکھن دے اندر یہ ماں پیو آ جاویں چھڑ دے، لگدے لیندے آویں تا چھڑ دے، کہنا پھراواں نو چھوڑنا پڑے تا چھوڑ دے، حتیٰ کہ برادری تے کنبہ قبیلہ بھی چھوڑنا پڑے تا چھوڑ دے۔ اللہ فرماتا احب الیکم من اللہ ورسولہ، ساری کائنات تو ول کے میرے محمد دی محبت نو دل چ پیدا کر، مینوں رب ہون دی قسم ہے ساری دنیا بھی جے تیرے مخالف ہو جائے تیری عزت رو میں اللہ کھوڑ نہیں لگن دے۔